بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا أو كما قال صلى الله عليه وسلم أن الحسن والحسين سیدہ شباب اہل الجنہ چھوڑی کسر نہ ظلمان دی پیتے صبر دے جام حسین چھوڑی کسر نہ ظلمان دی پیتے صبر دے جام حسین ریا راضی رب دی مرضی تے ریا راضی رب دی مرضی تے دتے پتر تمام حسین تے سکون مقدس دے بدلے سکون مقدس دے بدلے لئی جنت انعام حسین نام مٹ گئے ظالم دے تاغر ریسی روشن نام حسین ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے درود و سلام نبی رحمت دو عالم آقا کائنات حبیب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے زیوکار معزز سامعین و سامعات بزرگوں بھائیوں نوجوان ساتھیوں واجب الاحترام معززات مکرمات پردہ نشین روحانی اسلامی ماں اور بہن اللہ رب العالمین دی بارگاہ دے اندر التجا ہے پروردگار عالم ساڈا سارے اندہ اجدہ اس مقام تے جمع ہونا خطبہ جمعہ سننا سنانا اللہ تعالیٰ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے اور جو میں بیان کراں اللہ تعالیٰ شرح صدر فرمائے منو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے خطبہ جمعہ دا مقصد ایمان دی تجدید کتاب و سنت دیاں پیاریاں پیاریاں خوبصورت باتاں اور وقت دے حوالے نل مسلمانہ نو حالات نو آگاہ کرنا محرم الحرام دا مہینہ اس مہینے دے اندر ہر اہل سنت ہر اہل حدیث دا
اے عقیدہ ہے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے اہل بیت سانو جان تو پیارے جویں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے گھر والے آپ دے اہل بیت اور آپ دی آل نال محبت لازم ہے، ایویں نبی پاک دی جماعت نال بھی محبت لازم ہے، کیونکہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے اصحاب میرے محمد پاک دی محنت دا نتیجے، اصحاب محمد سونے محمد دی محنت دا نتیجے۔ جڑا بندہ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دی صداقت دے گل کر دے، جڑا بندہ سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دی عدالت دے گل کر دے، جڑا بندہ حضرت عثمان غنی دے حیات دے گل کر دے یا دیگر کسے صحابی تے اعتراض کر دے، او نبی پاک دی محنت تے اعتراض کر دے، کیونکہ ساڈا ایمان ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنے اصحاب تے خوب محنت کیتی ہے، اور ایویں نہیں ابو بکر صدیق بنیا، ایویں نہیں عمر فاروق بنیا، ایویں نہیں عثمان شرم و حیا دا پیکر بنیا، ایویں نہیں علی شجاعت تے جرت تے تمغے لے گیا۔ اللہ دی قسم انہاں نو تیار کرن واسطے میرے پیغمبر نے راتاں دیاں نیندراں قربان کیتیاں، انہاں نو تیار کرن واسطے میرے پیغمبر نے طائف دی وادی دے اندر پتھر کھائے نے، اصحاب محمد دی تیاری دی خاطر میرے پیغمبر نے غزوہ احد دے اندر اپنے دندان شہید کروائے۔ جڑا بندہ کسے بھی صحابی تے اعتراض کر دے، نبی پاک دی محنت تے اعتراض کر دے، رب دے قرآن دیاں آیتاں تے اعتراض کر دے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دی آل وی آلہ، آپ دی جماعت وی آلہ، دونوں دا احترام ہر مسلمان تے لازم ہے۔ جڑا بندہ اصحاب محمد دا احترام نہیں کردا، میں واضح کہاں گا، علل اعلان کہاں گا، ببانگے دوہل کہاں گا، وہ بندہ دنیا دا بدبخت انسان ہے، دنیا دا ذلیل ترین انسان ہے۔ میں کہنا او دے نالو گٹر دا کیڑا چنگا ہے، جڑا بندہ اصحاب محمد دا احترام نہیں کردا، او دے نالو گٹر دا کیڑا بہتر ہے۔ میرے پیغمبر دے اصحاب دا احترام ہر مسلمان تے لازم۔ تساں سنے ہونے اے پچھلے دنوں دے اندر کئی لوگ بدبخت بد نصیب لعین قسم دے لوگ نبی پاک دے اصحاب دے بارے بالخصوص سیدنا غدر تے صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دی ذات دے بارے گلاں کر رہے نے۔ اللہ تعالیٰ انہاں نو تباہ و برباد فرمائے جڑا صحابہ محمد تے پونک دے۔ اللہ اکبر اللہ۔ آئیے غور کرنا، دفاع صحابہ ساڑھے امام دی مجبوری ہے، ساڑھے امام دا حصہ ہے، اور انشاءاللہ یہ دفاع کر دے رمانگے، اور وقت دے حکمرانہ کو اپیل کرانگے جنہ دیاں زبانہ بے لگام ہویاں نے، انہاں نو لگام ڈالی جائے، ورنہ دوبارہ کوئی اور غادی خالت تیار ہو کر کے پاکستان دے امن نو تباہ نہ کر دے۔ وقت دے حکمرانوں حالات نو کنٹرول جندر کرو۔ اے نبی پاک دے منن والیاں دا ملک ہے، اے نبی پاک دے غلاماں نو منن والیاں دا ملک ہے، اے ابو بکر دی صداقت نال وفا کرن والیاں دا ملک ہے، اے عمر دی عدالت نال وفا کرن والیاں دا ملک ہے، اے عثمان دے حیا نال پیار کرن والیاں دا ملک ہے، اے علی دی جرت تے شجاعت نال پیار کرن والیاں دا ملک ہے، اے حضرت حسین نال محبت کرن والیاں دا ملک کہ اسی پاکستان دے اندر انشاءاللہ بدامنی آن دواں گے نہیں، انشاءاللہ اسی اپنے ملکی اداریاں دے نالا، افواج پاکستان دے نالا، اسی اپنے ملک دیاں او جناب سپورٹی ادارے جڑے پاکستان دے اندر امن قائم رکھن دیاں کوششاں کر دینے، انہاں دے نالا وقت دے حاکماں نو چاہیدا ہے ایسے لوگاں نو لگام ڈال کر کے ہمیشہ ہمیشہ واسطے پابند صلاحت کیتا جائے تاکہ دوبارہ پاکستان دا امن خراب نہ کیتا جا سکے۔ اللہ تعالیٰ سانو اصحاب محمد اہل بیت دی محبت دا چنڈا بلند رکھن دی توفیق عطا فرمائے۔
آج دے خطبہ جمعہ دے اندر میں بڑی ایک عظیم ہستی دا تذکرہ کرنا چاہنا ماں جنہ ہستیاں نال سونے محمد نے بڑے لاڈ کیتے، نبی پاک نے بڑیاں محبتاں کیتیاں، نبی پاک نے بڑے پیار فرمائے، رحمت کائنات نے بڑے لاڈ ڈائے۔ نبی پاک علیہ السلام دے کرانے دا فرد کوئی مرد ہوئے، کوئی عورت ہوئے، کوئی بچہ ہوئے، کوئی جوان ہوئے، کوئی بوڑھا ہوئے، نبی پاک دے کردہ ہر فرد سانو جان تو پیارا۔ نبی پاک دا صحابی چھوٹا ہوئے، بڑا ہوئے، نبی پاک دا صحابی غریب ہوئے، امیر ہوئے، نبی پاک دے صحابہ کے اندر کوئی مرد ہوئے، کوئی عورت ہوئے، اسی نبی پاک دے تمام اصحاب نو اپنی جان تو زیادہ پیارا سمجھنیاں۔ اہل بیت بھی ساڈے، اصحاب محمد بھی ساڈے، تے جڑا انہاں دا کچھ نہیں لگدا ساڈا بھی کچھ نہیں لگدا، ساڈا دے نال کسے قسم دا کوئی تعلق نہیں۔ آئیے رات میں اس ہستی دا تذکرہ کراں جنہ ہستیاں دا تذکرہ اللہ تعالی نے اپنے قرآن پاک دے اندر فرمایا۔ لو قرآن پاک سماعت فرمانا، امام تادہ کرنا، حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک نے قرآن پاک نازل فرمایا۔ اللہ فرماندے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے تمام اہل بیت دا اس آیا مبارکہ دے اندر تذکرہ فرمایا۔ نبی پاک دیاں تمام بیویاں پاک نے، میرے پیغمبر دیاں تمام بیٹیاں پاک نے، نبی پاک دے تمام نواسے پاک نے، نبی پاک دیاں تمام نواسیاں پاک نے، لیکن کائنات دے لوگوں آج دے خطبہ جمعہ دے اندر میں سیدنا حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دا تذکرہ کرنا چاہنا ماں، لخت جگر بطول دا تذکرہ کرنا چاہنا ماں، حضرت علی دے بیٹے دا تذکرہ کرنا چاہنا ماں، حسن پاک دے بھائی دا تذکرہ کرنا چاہنا ماں، نبی پاک دے سونے نواسے دا تذکرہ کرنا چاہنا ماں، جنتی نواب دا تذکرہ کرنا چاہنا ماں۔ اللہ اللہ آئیے توجہ کرنا، غور کرنا، میرے توڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک علیہ السلام نے اپنی بیٹی سجدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ دا نکاح حضرت علی رضی اللہ تعالی عنہ کو دن فرمایا۔ اللہ تعالی نے اس جوڑے جنروں پہلا بیٹا عطا کیتا جدا نام میرے پیغمبر نے حسن رکھیا، پھر اللہ تعالی نے اس جوڑے جنروں ایک اور بیٹا عطا کیتا۔ حدیث پاک دے الفاظ نے حضرت علی رضی اللہ تعالیٰ کو بیان کر دینے، نبی پاک علیہ السلام چل دے ساڑھے گھر دے اندر آئے، آ کر کے کہندے نے مینوں میرا بیٹا دکھاؤ نا جڑا اللہ نے تانوں عطا کیتا ہے، وہ بیٹا بھی دکھاؤ تے دا نام بھی دسو۔ حضرت علی رضی اللہ تعالیٰ کو فرماندے نے این کر کے میں حضرت حسین اٹھائے، نبی پاک علیہ السلام نو پکڑائے، آپ فرماندے نے علی اے دا کی نہ رکھے آجے۔ حضرت علی کے اندر سونے میں دا نام حرب رکھئے، حرب دا مانا جنگ جوز، تو کہ حضرت علی آپ بھی بغادر، علی دا بیٹا بھی حضرت علی آپ بھی جرت والے، علی دی اولاد بھی جرت والی، حضرت علی آپ بھی بہادر، حضرت علی دی اولاد بھی بغادر، یہ سوات نام ہی حضرت علی نے حرب رکھیا۔ میرے پیغمبر فرماتے نے نہیں ایدہ نام حرب نہیں رکھیا جائے گا، ایدہ نام حسین رکھیا جائے گا۔ اللہ کو اکبر اللہ، نبی پاک نے گڑتی بھی آپ دیتی ہے، نبی پاک نے اپنے نواسے دا حقیقہ بھی آپ فرمائے۔ اللہ میں قربان جاما، حضرت علی رضی اللہ تعالیٰ کو دے کر جمدر یہ دوسرا پیدا ہون والا بیٹا جنہاں نو حسین پاک آ جاندے تے پتہ جنہاں حضرت حسین کون نے، لو حدیث پاک سماعت فرمانا، میرے توڑے پیرو مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلوات و سلام دے صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ کو بیان کر دینے نبی پاک نے صلوات و سلام ایک دن نکر کے مدینہ پاک دی گلی دے اندر نکلے نے میرے پیغمبر نے ایک کندھے تے اپنے ایک نواسے نو بٹھائے ایک کندھے تے اپنے دوسرے نواسے نو بٹھائے اینڈ بازار دے اندر نبی پاک چل دے جا رہے نے تے نالے بار بار انہاں دوواں شہزادیاں نو چومتے جا رہے نے انہاں دوواں نال پیار کردے جا رہے نے ادھروں حسن نو پکڑ کر کے چہرہ چوم لیندے نے ادھروں حسین نو پکڑ کر کے چہرہ چوم لیندے نے بار بار میرے پیغمبر عمل دہراندے جاندے نے محبت تے پیار کردے جاندے نے میں جے کیا کرنا وا نبی پاک علیہ الصلوۃ والسلام بازار دے اندر حسن و حسین نال پیار کر کے دسنا چاہندے نے میرے امتیوں جویں میں حسین نال پیار کرنا انج تسی بھی میرے حسین نال پیار کرو جی میں حسین نال محبت کرنا وا انج تسی بھی میرے حسین نال محبت کرو این کر کے میرے پیغمبر دے پیار دی لاڈ دی کفیت ایک صحابی نے ویکھی نا کہندا سونیا لگ دے انہاں نال بڑا پیار ہے تانوں لگ دے انہاں نال تانوں بڑی محبت ہے میرے پیغمبر فرماندے نے ہاں ہاں مینوں اتنا پیار ہے من احبا فقد احبانی ومن ابغض فقد بغضنی رحمت کائنات فرماندے نے یہ ایڈے مینوں پیارے نے جڑا انہاں نال پیار کر دے میں محمد انہاں نال پیار کرنا وا جڑا انہاں نال بغض رکھدا ہے میں محمد انہاں نال بغض رکھنا وا اللہ دی قسم میں قدر تے حسین نال اس وقت تے پیار کرنا وا کیونکہ میرے محمد نے پیار کیتا ہے صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام دی حدیث اس بات دی دلیل ہے جڑا حضرت حسین نال پیار کردا ہے نبی پاک او دے نال پیار کردے نے کیڑا بدبخت ہے جدے دل دے اندر حسین پاک دی محبت نہیں جڑا بندہ حضرت حسین دی محبت تو محروم ہے وہ میرے پاک پیغمبر دی محبت تو محروم ہے جڑا حضرت حسین دی محبت تو دور ہے وہ نبی پاک دی محبت تو دور ہے جڑا حسین نال پیار کر دے او دے نال سونا محمد پیار کر دے نے صلی اللہ علیہ وسلم حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنے شہزادیاں نال پیار کر کے دسیا جنہاں نوں انہاں نال پیار ہے انہاں نال میں محمد نوں پیار ہے جڑا انہاں نال پیار نہیں کردا میں انہاں نال پیار نہیں کردا دوسری حدیث سماعت فرمانا نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت حذیفہ بن یمان رضی اللہ تعالیٰ کو بیان کر دینے ایک دن نبی پاک علیہ الصلوۃ والسلام میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابی فرماندے نے میں گھر دے اندر بیٹھا وا کئی دن ہو گئے نے رحمت کائنات علیہ الصلوۃ والسلام دی خدمت دے اندر نہیں جا سکیا میری ماں نے مینوں اپنے قریب بلا لیا آپ فرماندیاں نے حذیفہ کنے دن ہو گئے نے تو نبی پاک دے کول نہیں گیا آپ دے پیچھے نماز نہیں پڑھ کے آیا سونے نبی پاک کولوں دعاواں نہیں کروا کر کے آیا حضرت حذیفہ کہندے نے اماں جی تسی ناراض نہ آج ہی میں نبی پاک دے پیچھے جا کے نماز پڑھ کے آنا وا ماں کہن لگی بیٹا جانا نبی پاک دے کول اپنے واسطے بھی دعا کروانا تے میرے واسطے بھی دعا کروانا حضرت حذیفہ فرماندے نے میں چلا گیا مسجد نبی دے اندر جا کر کے نماز پڑھی مغرب دی نبی پاک دے پیچھے مغرب تو لے کے عشاء تک میں مسجد نبی دے اندر بیٹھا رہا وا میرے پیغمبر نے عشاء دی نماز پڑھائی عشاء دی نماز پڑھا کر کے نبی پاک نے کر کے جناب مسجد اندروں باہر نکلے نے میں بھی سونے پیغمبر دے پیچھے پیچھے چلنا شروع کر دیتا نبی پاک نے میرے چلن دی آواز سنی نا آپ فرماندے نے حذیفہ ہیں میرے پیغمبر دے صحابی کہندے نے جی سونے میں حذیفہ ماں آپ فرماندے نے حذیفہ اللہ تینوں بھی معاف کرے اللہ تیری ماں نوں بھی معاف کرے
حذیفہ اللہ تینوں بھی معاف کرے، تیری ماں نوں بھی معاف کرے۔ حذیفہ گل سن، میرے نیڑے ہو جاؤ، میرے قریب ہو جاؤ، میں تینوں ایک گل دسنا چاہنا۔ جی سونیاں کی دسنا چاہتے جے؟ رحمت کائنات فرماندے نے حذیفہ آسماناں تو اج ایک فرشتہ آئے جڑا اج تو پہلا کدی نہیں آیا۔ اے فرشتہ آئے تے ایک سپیشل پیغام لے کے آئے، اے فرشتہ آئے تے ایک سپیشل میسج لے کے آئے۔ سونیاں دسو نا کی پیغام ہے، کی میسج اس فرشتے دا؟ نبی پاک فرماندے نے اس فرشتے نے مینوں آ کے دسے آئے، سونیاں آسمان والا رب کہندا پہ آئے بے انا فاطمہ تا سجدۃ نساء اغل الجنہ وان الحسن والحسین سجدا شبابی اغل الجنہ۔ فرمایا سونیا رب کہندا پہ آئے اللہ نے تواڈی بیٹی فاطمہ نو جنتی عورتاں دی سردار بنا دیتا ہے، اللہ نے تواڈے نواسیاں حسن و حسین نو جنتی جواناں دا سردار بنا دیتا ہے۔ کیا مقدر حسین دے، اللہ دی قسم قدر تے حسین نے جنہاں نو ماں ملی تے جنتی عورتاں دی سردار، جنہاں نو باپ ملیا تے جنتی نواب ملیا۔ حضرت حسینوں نے جنہاں نو نانی ملی تے اماں خدیجہ ملی، جنہاں نو نانا ملیا تے محمد پوری کائنات دا سردار ملیا۔ اللہ اکبر اللہ۔ نبی پاک علیہ السلام نے اپنے شہزادے دیاں عظمتاں بیان کیتیاں، اپنے شہزادے دا مقام بیان کیتا، اور ایک مقام تے رحمت کائنات علیہ السلام فرماندے نے، میرے پیغمبر علیہ السلام نے فرمایا، آپ فرماندے نے ان الحسن والحسین ہما ریغانتایا من الدنیا۔ آپ فرماندے نے حسن و حسین میرے دنیا تے دو پھولنے، حسن و حسین دنیا تے میرے دو، بولو اللہ دی قسمیں پھول اللہ ہر دور کے اندر پھول ہر بندے دی نظر کے اندر محبوب رہے۔ اے حسن و حسین عام پھول نہیں، میرے محمد دے پھول نہیں صلی اللہ علیہ وسلم۔ تے نبی پاک نے انہاں پھلاں نال پتہ کیویں پیار کیتے، اللہ توجہ کرنا، اے بھی حدیث پاک کے اندر موجود ہے۔ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک علیہ السلام دے صحابی حضرت یعلا بن مرہ رضی اللہ تعالیٰ کو بیان کر دینے، نبی پاک علیہ السلام ایک دن کسے صحابی دی دعوت واسطے اینڈ کر کے بازار دے اندر نکلے، نال نبی پاک علیہ السلام دے کچھ صحابہ نے اینڈ چل دیاں اچانک نبی پاک دیاں نظراں حضرت حسین رضی اللہ تعالیٰ کو تے پہ گئیاں نا۔ حضرت حسین نے میرے پیغمبر علیہ السلام نو ویکھیاں نا، اگے لگ کے دوڑنا شروع کر دیتا، جویں بچے اپنے ماپیاں نو لاڈ وکھاندے نے، جویں بچے اپنے ماپیاں نو نخرے وکھاندے نے، جویں بچے اپنے ماپیاں دے نال لاڈ تے محبت کردے نے، این محبت دے انداز نال، پیار دے انداز نال حضرت حسین اگے لگ کے دوڑ پیندے نے۔ انج کہہ لو حضرت حسین نے میرے پیغمبر نو ویکھ کے اچھلنا تے کودنا شروع کر دیتا، رحمت کائنات دی محبت اور بڑھ گئی، میرے پیغمبر دے قدم اور تیز ہو گئے، انج چل دیاں تیز قدماں دے میرے پیغمبر نے حضرت حسین نو پکڑ لیا، جویں بندہ کسے محبوب چیز نو لب لیندا ہے، جویں بندہ کسے پیاری چیز نو حاصل کر لیندا ہے۔ اللہ دی قسم لوگو میں حسین نال ایویں پیار نہیں کردا، حسین پاک نال میرے محمد پاک نے پیار کیتا ہے۔ اللہ اکبر اللہ۔ رحمت کائنات علیہ السلام نے حضرت حسین نو پکڑیا نا، ایک ہاتھ اپنا حضرت حسین دے سر دے تلے رکھ دیتا، ایک ہاتھ میرے پیغمبر نے حضرت حسین دے جناب ٹھوڑی تے رکھ دیتا، تے میرے پیغمبر نے اپنے ہونٹ حضرت حسین دے ہونٹاں تے رکھ دیتے۔ میرے پیغمبر بار بار حضرت
حسین نو چمی جا رہے نے آپ نالے بوسے دیندے جا رہے نے تے نالے فرماندے جا رہے نے الحسین منی وانا من الحسین الحسین منی الحسین منی وانا من الحسین حسین میرے وچوں تے میں حسین وچوں یہ دا ترجمہ کیا نبی پاک اپنے امتیاں نو دسنا چاہندے نے حسین میرا تے میں حسین دا حسین میرا تے میں حسین دا چین دین دے قرار دین دے نام حسین دا سینہ ٹھار دین دے جنہ دا سینہ ٹھریا گڑ کے کو سبحان اللہ چین دین دے قرار دین دے نام حسین دا سینہ ٹھار دین دے چین دین دے قرار دین دے نام حسین دا سینہ ٹھار دین دے او کنانا کندیاں تے جین دے سو رب دی بمبو سے دین دے زبان چسا کے زبان چسا کے زبان چسا کے تے اتار دین دے نا حسین دا سینہ ٹھار دین دے چین دین دے قرار دین دے نا حسین دا سینہ ٹھار دین دے جنی تینج محبت اظہار کر دیئے علی دا پیارا تے فاطمہ دا چینے ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین جاگ جو سستی اتار دیو علی دا پیارا تے فاطمہ دا چینے ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین حسین پیدا ہوئے زہرا خوشیاں منائیاں نے گھڑیاں اے چاواں دیاں رب نے وکھائیاں نے ویر نال ویڑے وچ ویر نو ویڑے وچ کھڑاں دی ایک بھینے ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین حسین میری اکھیاں دی ٹھنڈ لالے چینے میں حسین وچوں میرے چوں حسین میں حسین وچوں میرے چوں حسین قسم خدا دی اے گل سونے نبی جی دا کہنے ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین قال اللہ تعالی انما لیُذْهِبَ عَنْکُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَیْتِ وَیُطَہِّرَکُمْ تَطْہِیرًا اللہ میں قربان جاواں کتنی محبت نبی پاک نو آپ نے سرے عام محبت اظہار کیتے اپنے اصحاب دے سامنے اظہار کیتے تاکہ کسی نو کو شک نہ رہ جائے اللہ اکبر لا نبی پاک دے اصحاب دے دل دندر اگر کو گل ہوندی تے انہاں حدیثاں دسنیاں سن ایماندار نال دسو ایڈی پیاری حدیث نبی پاک دی محبت دا انداز کنے بیان کیتا صحابی نے کنے بیان کیتا صحابی نے اگر صحابہ دے دل دے اندر نبی پاک دی آل دے بارے یا اہل بیت دے بارے بغض ہوندا تے کیوں حدیثاں بیان کر دے کیوں نبی پاک دا انداز محبت بیان کر دے کیوں نبی پاک دا انداز پیار بیان کر دے ایدہ مطلب صحابہ نے نبی پاک دا پیار حسین نل بیان کر کے دسے جویں نبی پاک حسین پاک نل پیار کر دینے میں صحاب محمد بھی پیار کر دے صلی اللہ علیہ وسلم توجہ کرنا حبیب کبریا جناب محمد
صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلوات و سلام حضرت حسین رضی اللہ تعالی کو بوسے دیندے پہنے چومدے پہنے پیار کردے پہنے نالے فرماندے پہنے حسین منی وانا من الحسین تے اگلا جملہ میرے پیغمبر نے کمال ارشاد فرمایا آپ فرماندے نے احب اللہ من احب حسین اللہ میں تیرا پیغمبر کہنا جڑا حسین نال پیار کر دے تو او دے نال پیار کر جڑا حسین نال پیار کر دے اللہ تو دے نال پیار کر کیوں کہتے واسطے اللہ حسین میری بیٹی دا بیٹا میرا نواسے کون سجدنا حسین رضی اللہ تعالیٰ کو امام زابی رحمت اللہ علیہ اپنی کتاب دے اندر ایک بڑی پیاری حدیث نقل کر دینے ایک دن نبی پاک علیہ الصلوۃ والسلام حضرت عائشہ بولو رضی اللہ تعالیٰ عنہ دے گھر دے اندر تشریف فرما میرے پیغمبر بھی بیٹھے نے ماں عائشہ بھی بیٹھیاں نے اس سے دوران حضرت حسن آگئے حضرت حسین آگئے انہاں جناب بچیاں نے آپس دے اندر کشتی کرنی شروع کر دیتی کھڑنا شروع کر دیتا جی میں بچے پیار تے محبت دے نال کشتی کر دینے اللہ کو اکبر اللہ کھڑ دینے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام منظر میں دے پہنے ذرا دل تام کے بعد سماعت فرمانا بچیاں والیو اللہ دی قسمیں بچے کھیل دیون ماپیاں دا حوصلہ وج جاندا ہے ماپیاں دیاں امیداں وج جاندیاں نے میرے پیغمبر حضرت حسن و حسین ویکھ کر کے بڑے خوش ہوندے پہنے اے بچے کھیل دے پہنے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام بار بار حضرت حسن دی سیر لیندے پہنے آپ فرماندے نے حسن بیٹا حسین نو ادھروں پکڑ لے حسن بیٹا حسین نو ادھروں پکڑ لے حسن بیٹا حسین نو ادھروں پکڑ لے ماں عائشہ قریب بیٹھیاں نے کہندیاں نے سونیا حسن دی سیڑ لیندے پیو حسین نو کیوں نہیں گلا شیری دیندے حسین نو کیوں نہیں داد دیندے میرے پیغمبر مسکرا پہ آپ فرماتے نے عائشہ ادھر میں بیٹھا ماں ادھر جبریل بیٹھا ہے میں جدوں حسن نو کہنا خود یا حسن تے جبریل حسین نو کہندے نے خود یا حسین اللہ حضرت جبریل میرے پیغمبر دے نواسے نو کہندے نے حسین حسن نو ادھروں پکڑ لے جی میں اج کواں تے مبالغہ نہیں ہوئے گا اللہ دی قسمیں وہ جنہ دی کشتی ویکھن واسطے آسمانہ تو جبریل آوے ہائے وہ جنہ دا کوڑ ویکھن واسطے آسمانہ تو جبریل آوے انج کہہ لو جدے نال فرشتیاں دا سردار محبت کرے میں کیوں نہ محبت کراں او جدے نال فرشتیاں دا سردار بھی محبت کرے تے نبیاں دا سردار بھی میں کیوں نہ محبت کراں اللہ بدبخت ہے بندہ جدے دل دندر میرے حسین دا احترام نہیں توجہ کرنا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے پیغام دیتا اپنے بچیاں نال پیار کریا کرو میں نواسیاں نال پیار کرنا ماں اللہ ایتھے ایک اور سبق دینا چاہنا ماں کئی بچے مسجد کے اندر آ جاندے نے بعد دفعہ بچے شرارت بھی کر لیندے نے شرارت تو در گزر کرنا چاہیے دے کیونکہ بچے مسجداں دا مستقبل ہویا کر دے نے اگر بچیاں نو آج مسجد تو دور کرو گے کل مسجد نو آباد کون کرے گا اللہ کو اکبر اللہ میں مثال دینا چاہنا میرے توڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے اے نواسے جمعے دے اندر آپ علیہ السلام دے پیچھے آکے جمعہ ادا کر دے میں بے نامہ ماشاءاللہ کئی احباب اپنے جناب 10 سال 8 سال 6 7 سال دے بچیاں نو جمعے والے دن نال لے کر کے آندے نے اللہ دی قسمیں ایک حضرت فاطمہ دی تربیت دا کیسا سی جدوں جمعے دا دن ہوندا
اپنے بچیاں نو تیار کر کے مسجد ور روانہ کر دیندیاں فرماندیاں بیٹا چلے جو نانے محمد دے پیچھے جمعہ ادا کر کے آؤ اللہ میری او بہنو اپنے بچیاں نو مسجد دے ور رجحان کرو نہیں تے او دن دور نہیں اللہ دی قسمیں پیچھے جے مسجد وزیر خان دے اندر فلم دی شوٹنگ ہوئی میں آٹی ویندہ پہ آساں پتہ نہیں کڑے علاقے دے اندر موتی مسجد ہے اوتھے بھی ڈرامے دی شوٹنگ ہوئی اللہ اگر ساڑیاں نسلاں مسجداں تو دور ہو گیاں پھر مسجداں دے اندر ڈرامے بڑھنے شروع ہو جان گے مسجداں دے اندر فلماں دیاں شوٹنگاں بڑھنیاں شروع ہو جان گیاں ادھر ویکھنا حضرت حسین رضی اللہ کو تانگو حضرت حسن رضی اللہ کو تانگو جمعہ دا دن نے رحمت کائنات علیہ السلام دے شہزادے مسجد دے اندر داخل ہوئے تے کفیت کیے حضرت بریدہ بیان کر دینے علیہ ما قمیصانی احمرانی یا سورانی یا کومانی میرے پیغمبر دے شہزادیاں نے اینڈ سرخ رنگ دے کھلے پہنے ہوئے نے اللہ کو اکبر اللہ تے پتا جنا حسن و حسین دیاں شکلاں میرے محمد پاک نال مل دیاں سن صلی اللہ علیہ وسلم کمیز اللہ لال رنگ دی کمیز انہاں شہزادیاں نو کڈی چنگی لگ دی ہوئے گی سرخ رنگ دا کھلا انہاں شہزادیاں تے کنا پھابدا ہوئے گا حضرت حسن و حسین ایڈ مسجد دے اندر داخل ہوئے نے جڑا کھلا تے کمیز پہنی ہے یہ دی لمبائی زیادہ ہے حضرت حسن و حسین اپنی کمیز اڑ کر کے کدی سجے ڈگ جاندے نے کدی کھبے ڈگ جاندے نے اگر ویکھنا لوگو نبی پاک دا اپنے شہزادیاں پیار کنا ہے اچانک میرے پیغمبر دیاں نظراں حضرت حسن و حسین تے پئیاں آپ نے خطبہ بند کر دیتا اپنے منبر تو اترے اپنے دوواں شہزادیاں نو اٹھا کر کے قریب لے آ کر کے بٹھائے پھر خطبہ شروع کیتا آپ فرماندے نے صادق اللہ انما اموالکم و اولادکم فتنہ نبی پاک فرماندے نے رب نے سچ آکھیا ہے مال تے اولاد ایک ازمائش ہے ایک امتحان ہے میں انہاں شہزادیاں نو ڈگ دیاں ویکھیا میرے کول برداشت نہیں ہویا میں نو ممبر چھڑنا پیا اللہ ادا مطلب ہے جنہیں حسین نو دکھ دیتا انہیں میرے پیغمبر نو تکلیف دیتی نبی پاک اپنے شہزادیاں نو دکھ وچ ویکھ سکدے نبی پاک حسن و حسین نو تکلیف دے اندر ویکھ سکدے نہیں میں نو حدیث یاد آئی توجہ کرنا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر ایک دن حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ دے گھر دے قریب تو گزرے نا حضرت حسن و حسین روندے پہنے نبی پاک نے آواز دیتی آپ فرماندے نے بیٹی فاطمہ انہاں شہزادیاں نو رون نہ دیا کر جدوں حسن و حسین روندے نے محمد بے قرار ہو جاندا ہے محمد پریشان ہو جاندا ہے میں بے چین ہو جانا جدوں حسن و حسین روندے نے میرے پیغمبر کو قدرتے حسن و حسین دی تکلیف برداشت نہیں گندی حضرت حسن و حسین دا رونا برداشت نہیں گندا اللہ کو اکبر توجہ کرنا ایک اور بڑی پیاری حدیث تواڈے سامنے رکھنا چاہنا میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابی حضرت جابر رضی اللہ کو تعالی کو بیان کر دینے ایک دن انج کر کے رحمت کائنات دے سامنے حضرت حسین کھیڑ دے بینے میرے پیغمبر نے لب کھولے رحمت کائنات نے موتی ڈولے آپ فرماتے نے میرے صحابہ اگر کسی نے دنیا تے جنتی ویکھنا ہوئے تے میرے حسین نو ویکھ لو اگر کسی نے دنیا تے جنتی ویکھنا ہوئے وہ میرے حسین نو ویکھ لوے میں کہنا وہ بدبخت بندے جنہیں قدر تے حسین نو مدینے تو بلا کے کربلا دے اندر ستایا بدبخت وہ بندہ جنہیں میرے حسین نو رلایا ذلیل وہ بندہ جنہیں میرے نبی پاک دی آل نو دکھ دیتا اللہ کو اکبر پتا جنا حضرت حسین کون نے جنہ میرے پیغمبر دے قدیاں
گدیاں تے چڑھ کے سواریاں کیتیاں نے حضرت حسین کون نے جنہاں نے میرے پیغمبر دیاں زلفاں نال کھلے آئے اللہ کو اکبر ایک دن شہزادیاں تو ایک شہزادہ میرے پیغمبر دے گدیاں تے سوارے تے اچانک ایک صحابی دیاں نظراں پیاں کہندا سواری کنی چنگی ہے اللہ کو اکبر میرے پیغمبر نے صلوات و سلام فرماندے نے ویسے آبیا جے سواری چنگی ہے تے سوار کیڑا ماڑا ہے سوار بھی تے بڑی عظمت والا ہے سوار بھی تے بڑے مقام والا ہے اللہ کو اکبر لو نبی پاک علیہ الصلوۃ والسلام دے اس شہزادے دی شہادت دا تذکرہ کرنا چاہنا عظمت دیاں بڑیاں ساریاں گلاں تساں باپ سماعت کردے رہندے ہو تے کچھ میں طالب علم نے تواڈے سامنے رکھ دتیاں اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت علی رضی اللہ تعالی عنہ بیان کردے نے انہاں دے نال ایک راگی ہے حضرت علی رضی اللہ تعالی عنہ دا سامان اٹھان والا حضرت علی نو وضو کران والا حضرت علی دے طہارت دا پانی اٹھان والا اینج کر کے چلدیاں نہر فرات دے کنارے تے پہنچے نا حضرت علی اچانک بولے تے بول کر کے کہندے نے ابو عبداللہ نہر فرات دے کنارے صبر کرنا نہر فرات دے کنارے صبر کرنا اے ابو عبداللہ کہنے لگیا علی جی ہے کی گل ہوئی حضرت علی کہندے نے ایک دن میں نبی پاک علیہ الصلوۃ والسلام دی خدمت دے اندر حاضر ہویا میرے پیغمبر دی اکھاں لال سرخ ہویاں نے آپ نے رو رو کر کے اپنی اکھاں سرخ کیتیاں ہویاں نے میں عرضاں کیتیاں سونیا محبوبا تانوں کنے رلا دتا تانوں کنے پریشان کر دتا میرے پیغمبر فرماندے نے علی میرے کول جبریل آئے جبریل مینوں دس کے گئے سونیا تواڈے نواسے حسین نو نہر فرات دے کنارے شہید کر دیتا جائے گا اگر تسی چاہو تے میں اس مٹی اس جگہ دی مٹی تانوں دکھا دیواں میں کیا جبریل مینوں دکھا نو مٹی حضرت جبریل نے مٹی دی مٹھ بھر کے میرے سامنے کیتی ہے میں او مٹی ویکھی ہے تے میرے کو ریا نہیں گیا میں رون تے مجبور ہو گیا وا میرے پیغمبر نے حضرت حسین دی شہادت دیاں پشین گوئیاں کر دتیاں نے ہن وقت آ گئے سن 60 ہجری دے اندر شعبان دے مہینے دے اندر حضرت حسین رضی اللہ تعالی عنہ مدینہ منورہ تو مکہ المکرمہ دے اندر چلے گئے نے اللہ کو اکبر ادھر کوفیاں نو پتہ چلے حسین مدینہ چڑھ کے مکے چلا گیا ہے میں تے کہ گل کرنا چاہنا اللہ دی قسم حضرت حسین نے 57 سال نبی پاک دے صحابہ دے اندر گزارے حضرت حسین نو خراش تک بھی آئی بولو حضرت حسین نے نبی پاک دے اصحاب دے اندر کتنے سال گزارے 57 سال لیکن خراش تک بھی نہیں آئی تے جدوں محبان اہل بیت جڑے اپنے آپ نو کلواندے سن شیعہ لوگ جنہ بڑی محبت نال بلایا وہ حضرت حسین نو 10 دن بھی با حفاظت نہیں رکھ سکے 10 دن بھی با حفاظت رکھ سکے ادا مطلب ہے پھر قاتل کون ہویا بولو قاتل کون ہویا اے صحاب محمد نے 57 سال نبی پاک دے نواسے دی حفاظت کیتی ہے جڑے محبت دے دعوے کر دے سنو 10 دن بھی رکھ سکے نہیں رکھ سکے اللہ اکبر اللہ پھر میں سوال کرنا چاہنا اور میرا سوال چیلنج سمجھو اللہ دی قسمیں اگر حضرت حسین نو کربلا دی دھرتی تے شہید کیتا گیا پھر شیعان علی اور حضرت حسین دے چان والے شیعہ کتے سن کیوں نہیں بچا سکے کوئی ایک بندہ ثابت کرو جنہیں کربلا دی دھرتی تے حضرت حسین دے واسطے جان دیتی ہوئی کوئی ایک بندہ بھی کوفی نظر آئے گا بولو ایک کوفی بھی حضرت حسین دے جناب معاون بن کے کھڑا نہیں گویا جنہیں اپنی جان دا نظرانہ دیتا ہوئے اللہ اکبر اللہ ایدہ مطلب ہے آپ ہی شہید کر کے آپ ہی صحابہ تے تبرہ کر دیو اللہ اللہ توجہ کرنا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم میں تھے گال کرنا چاہنا اپنی نوجوان نسل نو پیغام دینا چاہنا اپنے دشمن نو پہچانو
اپنے دشمن نو میرے دیوبندی بھائی میرے بریلوی بھائی ساڈے نزدیک اہل حدیث دے نزدیک اہل حدیث دیوبندی دے نزدیک اہل سنت دیوبندی دے نزدیک اہل سنت بریلوی دے نزدیک ہر صحابی دا احترام لازم ہے، لیکن صحابہ دی محبت دا اللہ اہل بیت دی محبت دا نام لے کے کوئی ابو بکر نو پونکے نہ اللہ دی قسمیں وہابی برداشت کر سکدے نہ دیوبندی برداشت کر سکدے نہ بریلوی برداشت کر سکدے۔ کیوں جی انجی ہو تیار ہے اس معاملے دے اندر تیار ہو انشاءاللہ ہو سکدے اینا دنہ دے اندر بازاراں دے اندر نکلنا پے جمیں ذاکرین اپنیاں زباناں نو بے لگام کیتی بیٹھے نے سانو احتجاج واسطے بازاراں دے اندر نکلنا پے انشاءاللہ نکلو گے اصحاب محمد دے دفاع واسطے کھڑے ہو گے جانا دینیاں پیاں دو گے انشاءاللہ اللہ دی قسمیں حضرت ابو بکر دی صداقت دا چنڈا بلند رہے گا نہیں ڈگن دمانگے اسی علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ دے پر روحانی فرزاندہ اللہ جنہ اپنیاں جانا دے دیتیاں لیکن اصحاب محمد دی ناموس تے کمپرومائز نہیں کیتا اللہ توجہ کرنا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام دے نواسے حضرت حسین رضی اللہ عنہ مدینہ منورہ تو مکہ المکرمہ دے اندر چلے گئے 8 ذوالحج والے دن تمام صحابہ دے روکن دے باوجود حضرت حسین رضی اللہ عنہ نے کوفے دا جناب ارادہ کر لیے کیونکہ 12 غدار یا 18 غدار کھاتا چکے نے حسین ساڈے کول آ جا اسی تیرے نال بڑا پیار کرنے اسی تیرے نال بڑیاں محبتاں کرنے حضرت حسین نو چاہیدا تے سی کہ اللہ دے گھر بیت اللہ دا حج کر دے لیکن حضرت حسین نے انہاں دی محبت ویکھی نا اللہ رب دا امر غالب آ گیا حضرت حسین نے کوفے دا رخ کیتا بڑے بڑے صحابہ نے حضرت حسین نو منع کیتا روکیا لیکن حضرت حسین نہ رکے چل دیاں ادھر جناب حضرت مسلم بن عقیل اللہ کو اکبر انہوں شہید کر دیتا گیا ہے حضرت حسین رضی اللہ عنہ 8 جناب 2 محرم الحرام والے دن کربلا تے پہنچے نے ادھر عبید اللہ ابن زیاد بدبخت لعنتی نے حضرت حسین دا راستہ روک دیتا ہے فوجاں لے کر کے آگئے حضرت حسین دے مقابلے دے اندر حضرت حسین کہندے نے او ظالموں میں کوئی لڑن واسطے تے نہیں سی آیا تسی تے مینوں محبت دے دلاسے دیتے پیار دے دلاسے دیتے حسین اسی تیری امامت دے اندر زندگی گزارنا چاہنے تے ہن آپ ہی بلا کے آپ ہی مد مقابلہ آ گئے ہو پر انہاں ظالماں اپنے خطاں دا بھی انکار کر دیتا ہے حضرت حسین رضی اللہ تعالی عنہ نے این کر کے کربلا دی دھرتی تے اپنے ڈیرے لگا دیتے نے خیمے لگا دیتے نے تاریخ دان لکھ دے نے کربلا دی دھرتی تے ہوئے جتے درخت ہونا تے دور دی باتیں کوئی جناب سائیدار چیزی کوئی نہیں جتے کاستا بھی نامو نشان کوئی نہیں این تپ دیاں ریتاں تے میرے حسین نے خیمے لگا دیتے نے این کر کے گلاں باتاں ہوئیاں حضرت حسین کہندے نے اچھا چلو ایک میری گل سنو 3 باتاں نے انہاں باتاں دنوں کو بات میری من لو یا تے میں جتھوں آیا میں نو واپس جا لین دیو جتھوں آیا میں نو بولو حضرت حسین کتھوں آئے سن نبی پاک دے صحابہ کو کتھوں آئے سن ادا مطلب حضرت حسین واپس جانا اپنے آپ نو محفوظ سمجھ دے سن حضرت حسین مدینے دے اندر مکے دے اندر اپنے آپ نو محفوظ سمجھتے سن اللہ تے دوسری بات حضرت حسین کہن لگے یا میں نو کسے اسلامی سرحد تے جا لین دیو تے تیسری بات میری تے یزید دی ڈائریکٹ ملاقات ہو لین دیو اسی بیٹھ کے معاملہ حل کر لینے اے عبید اللہ ابن زیاد بدبخت کہن لگیا جڑی گل ہونی ہے ایتھے ہی ہونی ہے یا تے میرے ہاتھ تے بیعت کر لوے حسین تے یا پھر جنگ کرن واسطے تیار ہو جائے حضرت حسین کہن
کہندے نے حسین کٹ سکدا ہے لیکن ابن زیاد لعنتی دے ہاتھ تے بیعت کر سکدا نہیں، کیونکہ میرے پیغمبر علیہ السلام دا نواسا عزت والا، غیرت والا، بہادری والا، جرت والا حضرت حسین رضی اللہ تعالیٰ ابن زیاد دے سامنے ڈٹ گئے۔ توجہ کرنا، حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے نواسے نے ہن جدوں تیان کیتا نا اے ظالم مینوں شہید کرنا چاہندے نے، لڑائی کرنا چاہندے نے، اپنے تمام گھر والیاں نوں بلا لیا، نصیحتاں کیتیاں، سمجھایا، رب کولوں دعاواں کیتیاں، اللہ سونیا پہلے بھی حسین تے بڑے اوکھے ویلے آئے نے تے ہن پھر حسین تے بڑا اوکھا وقت آ گئے، مالکا اس اوکھے وقت دے اندر اپنے بندے دی مدد فرما، اپنے بندے دی دستگیری فرما۔ حضرت حسین نے اپنے گھر والیاں دیاں تربیتاں کیتیاں، حضرت زینب نوں بلایا، باقی گھر والیاں نوں بلایا تے بلا کر کے کہن لگے میں ایک گل تانوں کہنا چاہنا وا، اگر مینوں رب دے رستے دے اندر قتل کر دتا جائے، مینوں شہید کر دتا جائے تے تسی میری شہادت تے نوخا نہیں کرنا، اپنے چہریاں نوں نہیں پٹنا، اپنے گریبان نوں نہیں پھاڑنا، اپنے چہریاں تے تماچے نہیں مارنے، کیوں کا دے واسطے حضرت حسین دے سامنے میرے پیغمبر دا فرمان لیس منا من ضرب الخدود وشق الجیوب ودا بدعوی الجاہلیہ، نبی پاک فرماندے نے او دا ساڈے نال کوئی تعلق نہیں جڑا اپنا چہرہ پٹدا ہے، اپنے سینے نوں پٹدا ہے تے جاہلیت دیاں بولیاں بولدا ہے۔ حضرت حسین نے وصیتاں کر دتیاں، لو اگلی بات سماعت فرمانا، میرے تواڈے پیرو مرشد جناب محمد میرے پیغمبر علیہ السلام دے نواسے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ کر کے کائنات دے لوگو 10 محرم الحرام دا دن ہے، حضرت حسین رضی اللہ تعالیٰ دے بھتیجے باہر نکلے نے، بھائی باہر نکلے نے، بھائی اپنی جگہ تے کہندے نے حسین اسی کٹ جاواں گے پر تیرے تے آنچ نہیں آن دیواں گے، بھتیجے اپنی جگہ تے کہندے نے چاچو اسی کٹ جاواں گے پر تیرے تے آنچ نہیں آن دیواں گے۔ اللہ دی قسمیں پھر ہویا بھی انجے، حضرت حسین دے ویر بھی کٹ گئے، حضرت حسین دے چچے دے بیٹے بھی شہید ہو گئے، حضرت حسین دے پتیجے بھی شہید ہو گئے، اور تاریخ دان لکھ دینے جدوں حضرت حسین رضی اللہ تعالیٰ دے بیٹے علی اکبر شہید ہوئے نا، نال قاسم بھی شہید ہو گئے، حضرت حسین رضی اللہ تعالیٰ نے اہنے کر کے اپنے پتیجے قاسم دی لا چکی ہے، اپنے بیٹے علی اکبر دے نال نے آ کر کے لٹا دیتی ہے۔ اے فیصلہ بادیاں مدن پوریا، اللہ دی قسمیں جان دیو نا، جس گھر دے اندر ایک جوان بیٹے دی لاش اٹھ جائے اونا گھر والیاں دا جینا مشکل ہو جا کر دے۔ میرے حسین نے اللہ دی قسمیں جوان پتران دے بھی لاشیں اٹھائے، جوان پتیجیاں دے بھی لاشیں اٹھائے، جنہوں ایک پتیجے ایک بیٹے دا لاشا خیمے دے دروازے دے اگے، خیمے دے دروازے دے اگے لاشے پہ ہوئے نے، اینڈ کر کے خیمے دے اندر رون دیاں آوازاں یا نا، حضرت حسین دیاں کھان ڈل پیاں تے رو کر کے کہندے نے صبرن صبرن یا اہل بیتی، صبرن یا اہل بیتی، صبرن یا ابن امتی، اے میرے گھر والیوں صبر کرو، اے میرے چچیاں دی اولاد صبر کرو، جڑا پاڑے تے اوکھا ویلا آ چکے ہیں، اس اوکھے ویلے تو بعد اور کوئی اوکھا ویلا نہیں آن والا۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ دے پائی بھی کٹ گئے، حضرت حسین دے چچے دے بیٹے بھی کٹ گئے، حضرت حسین دے بیٹے بھی شہید ہو گئے، حضرت حسین دے اللہ دی قسمیں پتیجے بھی شہید ہو گئے۔ اسے دوران خیمے دے اندر رون دی بچے دی آواز آئی نا، حضرت حسین کہندے نے کی گل ننے نو، اللہ تے جناب بہن کہن لگی حسین ویر پتیجے علی اصغر نو پیاس لگی ہے،
انہاں بدبختاں نو کہے اگر ساڈے نال تواڈیاں لڑائیاں نے تے اپنی جگہ تے اس معصوم دا قصور کی ہے۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ نے اپنے معصوم علی اصغر 6 مہینے دا انہوں اپنے قداں تے چکیے تے نہ باغیاں دے سامنے انہاں کوفیاں دے سامنے پیش کیتا تے فرمان لگو ظالمو میرے نال تواڈیاں لڑائیاں ہون گیاں اس معصوم دے نال تواڈی کی لڑائی ہے اے دے واسطے ہی پانی دے چھڑو انہا پانی دین دے بجائے ایک ظالم نے تیر ماری ہے علی اصغر دے حلق دے اندر آ کر کے لگی ہے اللہ نو پیارا ہو گئے جام میں شہادت نوش کر گئے بتیجے کٹ گئے پتر کٹ گئے پائی کٹ گئے اللہ میرا حسین زخمہ دینا چور چور ہے اللہ دی قسم لکھن والیاں لکھئے 33 زخم قدر تے حسین دے تیران دے لگے لے 34 زخم قدر تے حسین دے تلواران دے لگے لے اینے کر کے قدر تے حسین رضی اللہ تعالیٰ کو زخمہ دے چورو کر کے رون دے قدر تے حسین زمین تے ڈگ جان دے نے نالے زمین تے ڈگ دے نے نالے آسمان والمو کر لیں دے نے تے پتا کی کہن دے نے لا الہ غیر سوائی کا اللہ سونیاں میں اس غالت دے اندر بھی کہنا اللہ تیرے تو علاوہ معبود تیرے تو علاوہ مشکل کشا کوئی نہیں اللہ تیرے تو علاوہ حاجت روا کوئی نہیں اللہ 72 شہید کروا کے پھر بھی حسین تیرے تے راضی ہیں پھر بھی حسین تیرے تے راضی ہیں اللہ حسین تیرے تے راضی ہے حضرت حسین نو شہید کر دیتا گیا ہے اینڈ جسم تو اللہ دی قسم ساتھن تو جدا کر دیتا گیا ہے انہاں بدبختاں قدر تے حسین دے لاشے دیاں بے فرمتیاں کیتیاں نے ایک دال دے اندر رکھ کر کے ابن زیاد دے دربار اندر پیش کیتا ہے انہیں نکر کے خاطر دے اندر چھڑی پکڑیے حضرت حسین دے گونٹاں تے چھڑی مار دا پہ دیکھندہ پہ اینا گونٹاں تے بڑا ناز کردہ سے ایسے حسن تے بڑا ناز کردہ سے ایک قریب ایک صحابی کھڑا تے بول کر کے کہندہ بدبختہ اپنا ہاتھ روک لے جنہ گونٹاں تے تو چھڑیاں مار دا پہ اینا گونٹاں نو سونا محمد بوسے دیندہ رہے آئے اینا گونٹاں نو سونا محمد چومدہ رہے آئے پھر ابن زیاد نو رب نے ایسی صدا دیتی جدو انو قتل کیتا گیا مسجد کے اندر دی لاش رکھی گئی جنہ جگہ تے حضرت حسین دے گھونٹاں تے اے چھڑیاں مار داریا انہ جگہ تے آ کر کے ساپے دے گھونٹاں تے ڈانگ مار داریا اللہ تے دنیا نو رب نے پیغام دیتا حسین دا گستاخ دنیا تے بھی ذلیل قبر دے اندر بھی ذلیل تے میدان معاشر دے اندر بھی اللہ حضرت حسین دا گستاخ دنیا تے بھی ذلیل آخرت دے اندر بھی میدان معاشر دے اندر بھی تساں ویکھے ہونا ذلیل ہوندے ویکھے نہیں ذلیل ہوندے ہیں ویکھے دے دنیا تے ذلیل ہوندے ویکھے تے اپنے ہی ہاتھ اپنے ہی سینے اپنے ہی ہاتھ بولو ڈر دے کیوں اے ابو بکر نو برا کہن لگیاں نہیں ڈر دے حضرت عمر نو برا کہن لگیاں نہیں ڈر دے حضرت عثمان نو برا کہن لگیاں نہیں ڈر دے امی عائشہ نو برا کہن لگیاں نہیں ڈر دے تساں کیوں ڈر دیو اپنے ہی ہاتھ تے اپنے ہی ہاتھ تے اپنے ہی سینے اور قیامت تک اللہ دی قسمیں اصحاب محمد اور آل محمد دا دشمن ان چیز ذلیل ہندہ رہے گا اور انہاں دے انشاءاللہ ہر سال 10 دن واسطے جسمانی ریمانڈ ہندہ رہے گا ریمانڈ کرنے والا کوئی اور نہیں ہاتھ بھی اپنے سینے بھی اپنے اور میں نے یاد آئے حضرت علامہ حبیب الرحمن یزدانی شہید گاڑ کے بولو رحمت اللہ علیہ جتے مرد کلندر لیٹے نے اللہ انہاں دی قبر تے کروڑا رحمت فرمائے اللہ انہاں دے درجات بلند فرمائے حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ فرمایا کر دے سڑ تینو وال نہیں آندا مکہ مارندہ فرمایا کر دے سڑ سینہ تیرا ہوئے تے مکہ یزدانی دا ہوئے
پھر پتہ لگے کیویں مکہ ماری دے اللہ اکبر اللہ اے میرے پیغمبر دے اصحاب دی دشمنی دی سزا ہے اے نبی پاک دے حسین دے قتل دی سزا ہے انشاءاللہ قیامت تک سزا ملتی رہے گی اللہ جنوں ویکھو نا سینے تے ہاتھ مار دا تے چہرے تے ہاتھ مار دا اللہ دی قسمیں پوچھن دی لوڑ کوئی نہیں او حسین دا بھی قاتل ہے اصحاب محمد دا بھی قاتل ہے اللہ اکبر اللہ لو گل مکاما حبیب کبریا جناب محمد صلی اللہ اسی گل کریے نا تے کہندے نے جی امن و امان دا مسئلہ ہے امن امان دا مسئلہ ہے 97% سنی لوگاں دا ملک اور او دے اندر شیعہ بکواس کرے میں دفاع کراں کہے امن امان دا مسئلہ اللہ دی قسمیں اگر او دی بکواس دی وجہ کر کے امن نہیں سکدا میرے دفاع دی وجہ کر کے کیویں امن خراب ہو سکتا ہے اللہ توجہ کرنا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام دے نواسے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ شہید کر دیتا گیا اے خبراں مدینہ پاک دے اندر سجدہ ام سلمہ بولو رضی اللہ تعالیٰ آنکہ تک پہنچیاں نا تے فوراں بولیاں رو کر کے کہندیاں نے جنہ ظالمہ حسین شہید کیتے اللہ انہاں دیاں قبراں آگ نال بھر دے تے حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے میں اپنے کھنا نال سنے حسین دی شہادت جن بھی روندے نظر آندے سن اس ظلم دے نال حضرت حسین رضی اللہ تعالیٰ کو شہید کیتا گیا اور کی کفیاں سی میرے حسین دی اے لاکھ وار قربان آل نبی تو لاکھ وار قربان آل نبی تو کربل دے وچ جیڑ جانا لٹا گئے لاکھ وار قربان آل نبی تو کربل دے وچ جیڑے جانا لٹا گئے صبرام دے پیتے کیویں جام سجدہ رب نال لائیاں لا کے نبھا گئے لا کے نبھا گئے اوے بچڑا علی دا زاغراں دا جایا بچڑا علی دا زاغراں دا جایا لب جس نو نانے اپنا چسایا کندیاں تے چاکے کندیاں تے چاکے نانا کھڑا گئے رب نال لائیاں لا کے نبھا گئے لا کے نبھا گئے لاکھ وار قربان جد آئیاں فوجاں سانگ دل غزاراں پانی نہ ملیا پاویں کوڑ نارا تن پاک سارے تن پاک سارے پیاسے کوا گئے رب نال لائیاں لا کے نبھا گئے لا کے نبھا گئے واسطے رتیز واسطے رنیزے کیتا چھلنی تیراں واسطے رنیزے کیتا چھلنی تیراں ظلم و ستم وچے ظلم و ستم وچے اپنا کیتی پیراں پڑھیاں نمازاں تے قرآن سنا گئے پڑھیاں نمازاں تے قرآن سنا گئے رب نال لائیاں لا کے نبھا گئے لا کے نبھا گئے ایک باری سارے مل کے پڑھو نا لاکھ وار قربان آل نبی تو لاکھ وار قربان
آلے نبی تو کربل دے وچ جڑے جانا لٹا گئے ہن پاک دامن باغر نہ آیاں ہن پاک دامن باغر نہ آیاں پڑھتے دے وچ رہیاں زہرا دیاں جائیاں تدگیر دا حق کر ہن ادا گئے تدگیر دا حق ہن کر ادا گئے رب نال لائیاں لا کے نبھا گئے لا کے نبھا گئے بڑی دکھاں درداں والی کگانی کس گئے 72 مدنی تے جانی بڑی دکھاں درداں والی کگانی کس گئے 72 آقا تے جانی پر استقامت ساجد وکھا گئے رب نال لائیاں لا کے نبھا گئے لا کے نبھا گئے اور تواڈے ساریاں دی نظر جملہ کرنا چاہنا بڑے دھیان نال سماعت فرمانا اسی گاں حسینی ساڈا حسین جنہ جنہ دا حسین گد کے بولو اساں گاں حسینی ساڈا حسین اساں گاں حسینی اساں گاں حسینی پٹن والیاں دا حسینی حسین بولو اساں گاں حسینی ساڈا حسین حسین پیارا ساڈے دل دا چین اساں گاں حسینی ساڈا حسین حسین پیارا ساڈے دل دا چین ساڈے دلاں تے نے حسین چھا گئے رب نال لائیاں لا کے نبھا گئے لا کے نبھا گئے اللہ دا قرآن کی اعلان کر رہے فرمائے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہ تعالیٰ نے نبی پاک دے اہل بیت دے ہر فرد نو بڑی عظمت بڑا شان بڑا مقام عطا فرمائے جڑا انہاں دے اندروں کسے دا بھی گستاخ ہے وہ بدبخت ہے وہ لعنتی ہے دنیا دا ذلیل ترین انسان ہے ہر مسلمان اہل بیت نال بھی پیار کر دے نبی پاک دے صحابہ نال بھی پیار کر دے اللہ تعالیٰ اہل بیت دی صحابہ دی سچی محبت نصیب فرمائے آخر دعویٰ ان الحمدللہ رب العالمین